عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں بد جانیو ساواں ماں باپ دی خدمت کر اج جوان ہو گیا تے باپ دا گریبان پھڑ لینا ہے کتے رحمیاں کرن لگ جانا ہے کئی بیرے بیت گئے ایڈے ایڈے میں ظالم ویکھے نے 10 سال گزر گئے ماں باپ دے ویڑے ہی نہیں جا کے ویکھیا اللہ اکبر ماں باپ دا تابعدار بن سب تو زیادہ تیری صلہ رحمی دے حقدار تیرے ماپے نے دنیا نال بڑا چنگا بنیا پھرنا ہے تے ماں باپ نو مندا بولدا رہنا ہے انہاں دی قدر کریا کر ماپیاں دی اے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر تیریاں بد جانیو ساواں ماں باپ دی خدمت کر اس گل نو بھلاویں نا کدی ماں نو رواویں نا میری گل نو بھلاویں نا کدی ماں نو رواویں نا یہ باپ دعا کر دے ٹل جان بناواں یہ باپ اوے چودھریاں دے ڈیریاں تے جا کے رو بھی لینا تے منتاں ترلے کر لینا تیرے کول باپ نہیں لیاں جاندیاں اپنی ماں نو ترلا پا لیا کر امی تو دعا کر جنت چاہی دی اللہ نے جنت تیری ماں دے قدمہ تھلے رکھی ہے تیرے باپ نو جنت دا مین دروازہ بنایا دا جنت کتھوں لبے گی ماں باپ تیرے تے ناراض نہیں ہونا نال تو چاج نال بولدا نہیں یہ باپ دعا کر دے ٹل جان بناواں اوے کڈا سونا یو بیڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے جتھے ماں باپ دا ڈیرا اے میں 80 سال دے بابے ویکھے نے ماں دے ویڑے بہ کے روندے ہوئے اپنے باپ دے ویڑے بہ کے روئی جاندہ ابو جی آج کاش تسی موجود ہوندے اماں تو کاش موجود ہوندی ایتھے رہندے سی 2 چھوٹے چھوٹے اپنے کمرے 2 چھوٹا چھوٹا نکا جا کچا جا اپنا مکان میں تے بیٹھا ماں آج تو ہوندی تے ویکھ دی تیرے پتر نو اللہ نے 2 کنال دا ڈیرا ہی دیتا ہویا ہے آج تیرے پتر کو گڈیاں بھی نے شہرتاں بھی نے عزتاں مقام بڑا ہے ادوں سائیکل نہیں سی ہوندا آج ماں کاش تو موجود ہوئے پر جڑے ٹر جان انہاں کتھوں آنا ہے آج ماں باپ زندہ نے اندھا دی قدر کر لے کل تینوں بڑی لوڑ پوے گی ماں باپ دے دلاسے دی پر قبرستان جا کے قبر تے روئی آواز اگوں کوئی نہیں آنی چاہیے زندہ نے تینوں دی قدر کرنا زندہ نے تینوں دا ادب احترام کرنا کڈا سونا یو ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا اے ماں باپ تو ودے کے نہیں گوڑیاں تھاواں ماں باپ تو ودے کے نہیں گوڑیاں تھاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں وصل الارحام صلہ رحمی کریا کرو